سب تو پہلے دعا فرماؤ چاہتا جو اللہ دی ذات پاک قاری جوید صاحب سارے بھائی اللہ دیتا صاحب جنہ جنہ سجنا سارا یہ میلاد دی محفل سجائیے اللہ دی ذات پاک ایک خصوصی ای پورے چاکتے وستی دے سارے سجن ہوتے اللہ دی ذات پاک خصوصی رحمت عطا فرماوے سارے آپ آمین اللہ دی ذات پاک ان حضور دے میلاد دا صدقہ سارے جتنے سجن آئے بیٹھے سارا کو آباد خاص فرماوے انہیں سبحان اللہ کہہ سوچا سبحان اللہ ٹھلی ہوئی دوالا پا ختم پر کترائے وجے جو سبحان اللہ گاج واج کے آکھا چاہ دوالا پا ہونے آگے دو صلی اللہ علیہ یا رسول اللہ وصلی جیسے کہ سائیں دے دیدار دی جیسے کہ سائیں دے دیدار دی کہے غوث قطب ابدال دجل یا بن کو نگری یا کوٹ مٹھانا لجپال دجل یا بد دوغا دی عبداللہ دو یا سید اجب جلال دجل خود کو نادر میل ملا جیسی شہباز کلندر لال خود گنادر میل ملا دیسی شہباز کلندر لال دجل کوئی مدنی یار دا حال دے بیٹھے کوئی مدنی یار دا درد فراق دے حال سنے ایک گال مکے بھئی چول جوان میں حال تے سنا سائیں جاکھال کرو میں درد دفتر کھول جوان ہن سینے درد ہزار وفا دے نہیں بدل کرن جو تول دیوان ہن سینے درد ہزار وفا دے نہیں بدل کرن جو تول دیوان جتھے محمد عربی سبحان اللہ جتھے محمد عربی احمد مختار وسے چلیے مدینے جتھے ساڈی سرکار وسے جتھے محمد عربی جتھے محمد عربی احمد مختار وسے چلیے مدینے جتھے ساڈی سرکار وسے دنیا تو پہلے اللہ اپنا ہے یار بنایا دنیا تو پہلے اللہ اپنا ہے یار بنایا سونے محمد نو پھر عرشاں تے کول بلایا سونے محمد نو پھر عرشاں تے کول بلایا آدم تے عیسیٰ موسیٰ آدم تے عیسیٰ موسیٰ سب دا سردار وسے چلیے مدینے جتھے ساڈی سرکار وسے جندی سلامی کتے عرشاں تو آیا
دا ویر پیارا چند توڑے سورج موڑے حیدر دا ویر پیارا اوتھے حسنین دا نانا توجہ اوتھے حسنین دا نانا اللہ دا یار وسے چلیے مدینے جتھے ساڈی سرکار وسے چلیے مدینے جتھے ساڈی سرکار وسے آپ شیر اونچا گھرانہ کوئی نہیں آقا دے گھرانے کولوں سارے آپ کو پیش آپ اونچا گھرانہ کوئی نہیں آقا دے گھرانے کولوں سونا اسحاق مدینہ سارے زمانے کولوں سونا اسحاق مدینہ سارے زمانے کولوں رحمت رب نے رحمت لائیاں رب نے رحمت دیاں چھڑیاں لائیاں ہر دم بہار وسے رب نے رحمت دیاں چھڑیاں لائیاں ہر دم بہار وسے